تو وی آ جائیں گا۔ تھوڑے ہی دن ہی آ، سال دو سال ہی آ، پتہ ہی نہیں چلنا، لنگھ جانا وا۔ تے جناب صاحب، ایہہ جناب صاحب ساڈا شیف اج دا، سلیم اللہ۔ تے جناب صاحب، ایہہ ہاں، یعنی ساری چیز میں تیار کراں گا تے مینوں پتہ کتھے نمک زیادہ کرنا، کتھے گھٹ کرنا۔ ایہہ کہ نمک گھٹ رکھیں ذرا، رائتے چ زیادہ پاواں گے۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میاں محمد بخش صاحب فرماندے نیں، جس یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ اوہ چادر لیرو لیر محمد، جیہڑی کنڈیاں دے وچ اڑدی۔ واہ، واہ، واہ۔ مینوں کہندے نیں محمد عاقب گجر، تے تسیں ویکھ رہے ہو یاراں دے شوق چینل نوں۔ Welcome to یاراں دے شوق۔ تے اج میرے نال موجود نیں میرے گوڑھے متر جناب منصور خان، تے اج اسیں ایہناں نال گل بات کراں گے۔ ایہناں نوں انوائٹ کیتا وا مرزا سلیم اللہ صاحب نے۔ گل بات شروع کردے آں۔ السلام علیکم منصور بھائی۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ شکر۔ ہور صحت، طبیعت؟ اللہ پاک دا کرم۔ منصور بھائی، تسیں پہلے وی ایتھے مطلب جیہڑیاں ساڈیاں محفلاں اٹینڈ کیتیاں۔ بالکل، بالکل جی۔ تہانوں ایتھے آ کے کیویں لگدا ہے؟ ایتھے آ کے سانوں اس طرح محسوس ہوندا جداں اپنے یار بیلی نیں سانوں، نیچر فیل کردے نیں۔ ہاں جی۔ تے ایتھے 2-4 مہینے پہلے وی اسیں بہت ہلا گلا کردے رہے آں۔ ہاں جی۔ تے بہت یاداں نیں ایتھے۔ ہاں جی۔ تے اج وی میں ستا پیا سیگا تے بھائی سلیم نے مینوں فون کیتا۔ اچھا جی۔ کہندا، "جی موٹر تے آؤ تے کوئی چاول شاول بناؤنے آں۔" ہاں جی۔ تے گپ شپ کراں گے۔ ہاں جی۔ ہاں، کچھ تے پرانی یاداں تازہ کراں گے۔ تازہ کراں گے۔ ہاں۔ مطلب جیہڑا ذہن ہے اوہ فریش ہو جائے گا۔ فریش ہو جائے گا، بالکل، بالکل۔ تے ایتھے آئے آں اسیں، بہت اچھے چاول بنائے ایہناں نے۔ اچھا جی۔ ہاں جی، بہت زبردست۔ مبشر پتر زندہ باد، ہاں جی۔ سلیم پتر زندہ باد۔ کیا بات ہے جی۔ ہاں جی۔ مہربانی تہاڈی۔ تے فیر اوہناں نے، اسیں تہانوں یاد کیتا۔ ہاں جی۔ اسیں کہیا صاحب نوں وی بلاؤ اج۔ ہاں، بالکل جی۔ ہاں جی، تے اسیں تہانوں فون کر کے یاد کیتا کہ تہاڈے نال وی کچھ پرانی یاداں تازہ کریے۔ ایسے طرح۔ تے بڑا اچھا سانوں لگیا، بڑا مزہ آیا اج۔ اسیں انجوائے کیتا بہت۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ ہور ٹیسٹ وغیرہ ٹھیک؟ بہت زبردست، زبردست۔ تسیں ایہناں دی ککنگ وی ویکھی آ؟ مطلب میں تاں لیٹ آیا نا۔ ہاں جی، بالکل، ایہہ بناندے، اسیں بالکل انجوائے کیتا، ہاں جی، جدوں ایہہ بنا رہے سیگے۔ ہاں جی۔ تے مبشر بھائی نے وی نال بہت ہیلپ کیتی۔ ہاں جی۔ سجاول بھائی تشریف لے کے آئے نیں، سپیشلی ایہناں نوں میں لے کے آیا اج۔ ہاں جی۔ تے میں کہیا اج سلیم بھائی دی تہانوں نا میں ککنگ اور ٹیسٹ، اوہناں دا ہتھ the test تہانوں چیک کراؤنے آں۔ صحیح ہو گیا۔ بہت ہی ودھیا ٹیسٹ ہے، اللہ تعالیٰ ایہناں نوں بہت اچھی نیک خوبصورت خوبصورت بیگم عطا کرے۔ آمین جی۔ جنہاں نوں ایہہ اپنے ہتھاں نال چاول انج بنا بنا کے کھلاوے، تے اوہناں نوں بہت پیار محبت رہوے۔ ہاں، بالکل۔ میاں محمد بخش وی کہندے نیں تے محبت کرو لوکاں نال۔ محبت کرو، پیار کرو۔ پیار کرو، بالکل جی، بالکل۔ صحیح ہو گیا جی۔ ہاں جی۔ تے آہ سن میرے دوست جناب منصور صاحب، اسیں ایہناں نال گپ شپ کیتی۔ امید کراں گے بئی تہانوں آہ گپ شپ ساڈی جیہڑی ہے چنگی لگے گی تے اسیں ایداں دیاں ویڈیو تہاڈے سامنے لیاندے رہواں گے۔ بالکل۔ اللہ حافظ۔ اللہ حافظ، خدا حافظ۔